ایک دن حضرت بابا بلے شاہ قادری رحمت اللہ علیہ دے آستانے تے اللہ دے بزرگ اللہ دے ولی تشریف لے آئے. آپ دے مرشد کامل دے داماد سن. انہاں دا نام سی مولوی ظہور احمد صاحب قادری. حضرت نائب شاہ قادری رحمت اللہ علیہ دے بھائی دے بیٹے بھی سن، داماد بھی سن، خلیفہ بھی سن، مرید بھی سن، پیارے بھی سن. آپ جدو ملن واسطے گئے نا قصور، ادھر حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ دے استاد گرامی حضرت غلام مرتضی قادری دی بیٹی دی شادی سی اس دہاڑے. ادھر مرشد دے داماد آپ دے آستانے تے آگے تھے، ادھر بابا بلے شاہ اپنے استاد دی بیٹی دی شادی دے انتظامات کر رہے ہیں. خبر ملی کہ مرشد دے داماد آئے نے، آپ نے اپنے خادم سلطان احمد نو جڑا مستانہ ہو گیا سی، آیا سلطان سی، پر ایک دن بابا جی نے اپنا لوابے دانوں دے منہ چ ڈالے تو مستانہ بن گیا. اج بھی حضرت بابا بلے شاہ دے دربار دے جڑے مجاور نے اسے مستانے دی اولاد نے، کیونکہ بابا بلے شاہ نے اپنی شادی تو نہیں فرمائی مگر وہ مستانے دی اولاد اج بھی آپ دے دربار دی مجاور ہے. سلطان نو پیغام بھیجیا کہ میرے مرشد دے داماد تشریف لے کے آئے نے، علماء چو بھی نے، مرشد کامل دے بھائی دے بیٹے بھی نے، منظور نظر بھی نے، خلیفہ بھی نے، مرید بھی نے، داماد بھی نے. خدمت کرے آجے تے آپ دی سواری نو پٹھے بھی پائے آجے. غلامہ نے رج خدمت کی تھی. حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ رات نو آستانے تے شادی دی وجہ تو نہ آ سکے. مولوی ظہور احمد صاحب بڑے ناراض ہو کے لاہور آئے تھے، آ کے مرشد دی بارگاہ چرض کی تھی، ایڈا متکبر تے غرور والا تہاڈا مرید ساری رات میں انتظار کرتا رہے، ملن بھی نہیں آیا. مرشد کامل نو آ گیا غصہ. حضرت عنایت شاہ قادری رحمت اللہ علیہ لاہور بیٹھ کے نا تے آپ فرمان لگے، بلیا جے تو ایڈے تکبر تے غرور والا ہے تے جیڑی دولت اساں تینوں عطا کیتی ہے تو او دا اہل ہی نہیں. اوتھے بیٹھ کے آپ نے حضرت بابا بلے شاہ دی ولایت نو سلب کر لیا، روحانیت ہی ختم ہو گئی. حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ دے مرشد دے ناراض ہون دی ایک وجہ کتابہ چیوے، ایک وجہ ہور لکھی ہے، سناواں جے جاگ دے. دوسری وجہ ایک کتابہ دے اندر لکھی ہے کہ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ چونکہ سید زادے سن، مرشد رائی سن، آپ دے جڑے گھر والے سن، آپ دے بہناں برجائیاں، آپ دے عزیز و اقرباء سارے سید سن. لوگ میں نے مار دینے تو سید ہو کے تے رائیاں دی بیعت کر لی. لوگ سیدہ دے غلام ہو دینے تو جا کے رائیاں دا غلام، سید ہو کے رائیاں دا غلام بن گیا. بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے اپنے اشعار دے اندر اس سارا واقعہ لکھیا، پڑھا. بابا بلے جا برما دینے، بلے نو سمجھا من آیا اے بہنا تے پر جائیاں، آل نبی اولاد علی نو تو کیوں لکا لایا. من لے بلیا ساڈا کہنا تے چھڑ دے کھیڑا ارایا. آپ کو جواب دے کے فرمان لگے، جیڑا سانو سید آنکھیں کہ دوزخ ملن سزا یا، جیڑا سانو ارائی آنکھیں کہ بہشتی ملن بہارا. آپ کو فرمان لگے جے تے میں نو آکھو نا سید تے پھر دوزخ چ جاؤ. رانجا رانجا کر دی نہیں میں آپے رانجا ہوئی، رانجا رانجا آکھو دھیدو میں نو ہیر نہ آکھو کوئی. بابا بلے شاہ اپنی ذات نو انج مرشد دی ذات چ گم کر دیتا. آپ نے فرمایا میں نو سید نہ آکھیا کرو، میں نو رائیں آکھیا کرو. انہوں فنا پھر مرشد دا مقام کیا جاندہ ہے، فنا پھر شیخ دا مقام ہے. جدو برجائیاں نے تے بہناں نے بہتے آپ نو تانے مارے نا، بابا بلے شاہ دے لبا چکل لفظ نکل گیا. آپ فرمان لگے جیو رائیں نے نا
انہاں جڑا منو فیض دیتا انہاں کیڑا پلیوں دیتا انہاں بھی سیدہ کو لے کے دیتا ہے کہ حضرت شاہ عنایت قادری دے جڑے مرشد سن حضرت سید محمد رضا رحمت اللہ علیہ قادری سن بابا بلے شاہ دے لبا چو نکل گیا جب پیرہ نے منو کو جاتا کیتا ہے تو انہاں کیڑا پلیوں دیتا انہاں بھی سیدہ کو لے کے سیدہ نو دیتا ہے اس جملے وچ تھوڑا جا تکبر تے غرور سی لبا چو تے نکل گیا آپ قصور بیٹھ کے جملہ اپنی پرجائیاں تے بہنہ نو بول رہے ادھر آپ دے مرشد کامل اپنے پتر جنہ دا ایک دا نام سی محمد زمان تے ایک دا نام سی محمد زاہد انہاں دے نال بیٹھ کے اس ویلے مزنگ چنگی جڑا اج شہر لاہور دے وچ چھوٹا جا گاؤں سی اس گاؤں دے اندر فصل چ کھیتاں وچ فصل اگا رہے دوپہر دا کھانا حضرت سیدنا حضرت شاہ عنایت قادری رحمت اللہ علیہ پتروں نال بیٹھ کے کھا رہے ادھر قصور حضرت بابا بلے شاہ نے جملہ بولیا کہ حضرت شاہ عنایت قادری جڑا کھانا کھا رہے وہ پالک گوشت بنیا سی آپ نے لقمہ اٹھا کے جدو لبا دے قریب لے آندہ نا تے وڈا پتر بھی ولی سی اس طرح کر کے نا اکھا چا اکھا پا کے تے پیو نے پتر والے پتر نے پیو والے ویکھیا ان میں کیڑا رنگ پیش کرا میانے عاشق و معشوق رمزیست کرامن کاتبی راہ ہم خبر نیست عاشق تے معشوق جڑی اکھاں اکھاں چ گلاں کر جاندے نے نا موڈیاں تے بیٹھے فرشتیاں نو وی انہاں گلاں دی خبر نہیں ہوندی جڑیاں اکھاں اکھاں چ عاشق تے معشوق گل کر جاندے نے فرشتیاں نو بھی خبر نہیں ہوندی کیڑی گل اس طرح کر کے پتر نے پیو تے پیو نے پتر وال ویکھیا کہ حضرت سید زمان قادری حضرت شاہ عنایت دے بیٹے کہن لگے بابا جی ویکھیا جے بابا جی سنیا جے بلا کی پیا کہندا ہے بلا قصور کہہ رہا اے لاہور مزنگ بیٹھے نے تے پتر کہن لگا ابا جی سنیا جے بلا کی پیا آخدا ہے حضرت شاہ عنایت قادری ہڈی چوس رہے تے ہڈی چوس کے سٹ کے فرمان لگے جا بلیا چلہ ہی ہو گیا جا بلیا چلہ ہی ہو گیا جدو مرشد لبا جو اتنے الفاظ نکلے حضرت بابا بلے شاہ جی قصور جو ولایت سلب ہو گئی روحانیت ہی ختم ہو گئی ساری کیتی قطری خو محمد تے پیا عمر دا رونا حضرت بابا بلے شاہ جی ساری ولایت تے روحانیت ہی سلب ہو گئی سمجھ نہ آوے کہ میرے نال بنی کیے ان کدے دائیں جا رہے تے کدے بائیں جا رہے رون دے قصور دے شہر دیا گلیاں چ پھر دینے کہ اللہ والے نے آگیا دعا کرے کرو سکیو کسے دا پیر نار سے جائے جنا دے پیر رس جا دے او جیوں دے بھی مرے رہندے حضرت بابا بلے شاہ قادری نے دن بھی رونا رات بھی رونا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے باغ بہاراں تے گلزاراں بن یاراں کس کاری یار ملن دکھ جان ہزاراں اے شکر کران لکھ باری بابا بلے شاہ نو خبر دے ہو گئی کہ میرے کو گستاخی ہو گئی سائیں ناراض ہو گئے ان بابا بلے شاہ نو سمجھ نہ ہوئی میں کی کرا ٹورے تے او ہندوستان گوالیار چلے گئے سلسلہ قادریہ شتاریہ دے بہت بڑے بزرگ حضرت شاہ محمد غوث گوالیاری رحمت اللہ علیہ دے مزار تے حاضری دیتی رات نو آپ دے مزار تے مراقبے چ گئے تے بابا جی دی زیارت ہو گئی عرض کی تھی سائیں میرے سائیں رس گئے سفارش کران آیا توجہ بھائی سفارش کران آیا سونیا میرے مرشدی بارگاہ چ میری سفارش کرو حضرت محمد غوث گوالیاری رحمت اللہ علیہ فرماون لگے کہ بیٹا انج نہیں ہونا راضی ہونا او قوالی پسند کر دینا او صورت تان نو بڑا سمجھ دینے تینوں اللہ نے ایک نعمت دیتی ہے مگر اجے ابری نہیں حضور میں کی کرا فرمایا میرے احاطے دے اندر اپنے وقت دا بہت بڑا گویہ بہت بڑا قوال
حضرت محمد غوث گوالی علی رحمت اللہ علیہ دا درباری قوال تان سین مشہور زمانہ قوال آپ نے ارشاد فرمایا کہ او میرے مزار دے قریب دی قبر ہے تو دی قبر دے نالے کا بیری دا درخت ہے، اس بیری دے درخت دے 2.5 پتے کھا لے اللہ تیرے گلے وچ سر تے ساز پیدا کر دے گا، تے پھر اپنے مرشد دی بارگاہ چ گا گا کے اپنے مرشد نو راضی کر۔ آپ نے جدو جا گئی آپ نے اٹھ کے 2.5 پتے بیری دے درخت تے کھا لے، آپ وہ کھا کے جدو لاہور آئے نا 1 سال گزر گیا مگر مرشد دا سامنا کرن دی ہمت نہیں۔ اس 1 سال دے اندر پھر بابا بلے شاہ رحمت اللہ علیہ نے ایسے ایسے کلام لکھے، میں کیڑا کیڑا رنگ پیش کرا، یقین کرو کلام میں پڑھ کے اج سارا دن روندا رہا کہ انہوں نے کیسے کیسے اپنے مرشد دی بارگاہ چ رو رو کے اپنے یار نو منایا، کس کس طرح اپنی ذات نو مٹایا۔ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ پھر او سید زادہ اپنے مرشد دیاں گلیاں چ پیا رولدا ہے تے ککھاں وار پیا رولدا ہے، کدھر سائیں راضی ہو جائے، میرا سائیں راضی ہو جائے، میرا سائیں راضی ہو جائے۔ گرامی قدر حضرات نالے تے شہر دیاں لاہور شہر دیاں بہاراں ویکھدے نے، پر وہ بہاراں خزاں لگ دیاں نے، باہر لوگاں دی رونق کے اندر پامبڑ پہ مچ دے نے، اندر بھامبڑ پہ مچ دے نے۔ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ نے فرمایا جے سونا بچ جنگل ملے گا کہ میں محلانوں اگلاواں یار فریدہ کتے مل جائے سونا انہوں دل دا حال سناواں۔ بابا بلے شاہ نو نہ دینے آرام تے نہ رات نو چین آ رہا، نہ دینے قرار روندے نہ رات نو قرار آ رہا، دینے بھی روندے نے رات بھی روندے نے۔ عارف کھڑی میاں صاحب رحمت اللہ علیہ نے اے دائی رنگ پیش فرمایا کہ آپ فرماتے نے کپڑا پھٹے تے ترو پا لگے تے دل پھٹے کی سینہ سجنا باج محمد بخشا کی مرنا کی جینا۔ بابا بلے شاہ قادری رحمت اللہ علیہ اپنے مرشد یاد شعر لکھ دے جا رہے، رو رو کے اپنی ذات بھی نفی کر دے جا رہے۔ لوگاں نو کہندے نے لوگوں ہن میرا نام نہ بلایا کرو، فرماتے نے مینوں سید نہیں ارائی آکھیا کرو، فرماتے نے جیڑا سانو سید آکھے دوزخ ملن سزائیں تے جیڑا سانو ارائی آکھے او سدھا بہشتی جائیں۔ حضرت بابا بلے شاہ نے اپنی ذات دی نفی کر لئی۔ لوگ کہندے نے بابا بلے شاہ نے مرشد نو نچ کے بکھایا، بابا بلے شاہ نے مرشد نو نچ کے منایا۔ اسی بڑے ظالم لوگ ہاں، اسی اللہ دے ولیاں بلے شاہ نو بھی نچا کے رکھ دینے آ، پر رب کعبہ دی قسم اٹھا کے کہنا بلا ایویں بلا نہیں بنیا، بلا انج دا پلیا ہے او پھل کے پلیاں نو راہ پیا وکھائی جاندا ہے۔ او دس دا کہ میں مرشد منائی دا ہے، نوجوان بلایا آپ بلا نہیں رہ گیا، او ایسا بلیا کہ بلیاں نو راہ پیا وکھائی جاندا ہے۔ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا لوگ تے کہندے نے بلے شاہ نے نچ کے مرشد منایا، پر لوگوں اپنے نفس دی تسکین آواز ایویں نہ بلے شاہ نو نچایا کرو۔ یقین کرے آ جائے اپنے نفس دی قید تو چھٹ جاوے پھر بلا بندا، کوئی اپنے نفس دی تسکین لی بلا نہ چاہی جا رہا، پر ایتھے نفس دی قید تو چھٹیاں بلا بن جاندا ہے۔ آ میں تینوں دساں عبداللہ بلا کیویں بنیا۔ حضرت بابا بلے شاہ قادری رحمت اللہ علیہ اس مسجد راج بیٹھ گئے جیڑی مسجد حضرت شاہ نائد قادری نماز پڑھنے جاندے نے۔ ایک دن مرشد نو گزر دے آوے کھیا کہ رو کے کہن لگے چھتی پوڑی میں طبیبہ نہیں تے میں مر گئیاں، اپنے آپ
اپنا مرشد بیمار کہہ رہے فرما دیں چھتی پوڑی میں طبیبا نہیں تے میں مر گئیاں چھتی پوڑی میں طبیبا نہیں تے میں مر گئیاں حضرت شانیت قادری دے کناج اس ویلے بابا بلے شاہ دی سوز والی آواز کہ میں سوز بریا کلام گیا کہ حضرت شانیت قادری اچھی آواز نہ کہنے لگے بلائے پکار کے کہنے لگے بلائے مرشد قدم پکڑ کے رو کے کہنے لگے سائیں بلا نہیں بلائے بلا نہیں بلائے قدم پکڑ لے اس ویلے سائیں نے کرم دی نگاہ کی تھی اٹھ کے سینے لا کے ساری دولت واپس کر کے کہنے لگے جاتے نو دولت دیتی ہے کائنات کو تیرے کلو واپس نہیں لے سکے گا بس پھر عبداللہ بلہ بن گیا اچھا بولے آجے وہ عبداللہ پھر بلہ بن گیا انہیں اپنے مرشد نو انج کر کے منا لیا جدو مرشدی تے سائی دی نظر کرم ہوئی نا پھر ایک دن حضور علیہ السلام دی بارگاہ اقدس دی پیشی بابا جی کہنے لگے آج تو بعد حضور تے درود و سلام پڑھیا کر رج رج کے پڑھیا کر میرا دل کردہ میں تنو نبی کریم دی بارگاہ چلے کے جاواں ادھی رات دا ویلا تے ہمیں نا اکھ لگ گئی بابا بلے شاہ دی درود پڑھ دیا تے ویکھیا کہ اپنے مرشد دے نال حضور دی بارگاہ سے جا رہے سامنے سرور کائنات تشریف فرما لے نبی کریم نے بابا بلے شاہ نو اپنے دائیں طرف بٹھا لیا تے حضرت شانیت قادری نو اپنے بائیں طرف بٹھا لیا نبی کریم علیہ السلام دی بارگاہ دا قربی حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ نصیب ہویا نوجوانوں سیال کوٹ دے رہنے والے مرشد دی نگاہ سولی ہوگے نا تے رب عروج بڑے دیندہ ہے منزل آخری ہوندی ہے نبی کریم دی بارگاہ اقدس دی حضوری گل سنا دے ماں پتے دی آج تُسی سوچ دے ہو کہ ایسی سب تو سا شیر تھوڑے پڑے نے تو سا سبحان اللہ بڑا حولا بولے ہے میں تھکے تھکایا ایسا فیصلہ بات تو میں کہندہ سا سیال کوٹی ہے سبحان اللہ کہہ کہ میری تھکاوٹ اتارنی ہے اور میں قصور جانا ہے قصور میرا کوئی نہیں ویسے کہ تُسی سبحان اللہ نہیں بول دے میرا قصور نہیں ہے ویسے بس اینا کہ میں نے سبحان اللہ دا کرایا دے میرا قصور تک گزارا ہوتا ہے آتے چاہ کے بولو سبحان اللہ اے گجرات دی نگری دا تاجدار حضرت بابا کرم دین سرکار المعروف بابا کاماں والی سرکار انشاءاللہ کسی ویلے آپ دی سیرت بھی سناما گے بڑے ولیاں دا مجھے نام رکھے نے جنہ دی سیرت متوانو سنانی ہے کہ کر کے حضرت بابا کرم دین سرکار بابا کاماں والی سرکار مشہور نے آج بھی جا کے دربار شریف تے دیکھ لو تسی دیکھ لو کہ ہر پاسے کوے ہی کوے نظر آوندے نے جنہ دوستہ دیکھا انہوں نے پتہ ہے کویاں نال بڑا پیار کر دے سن ہر ویلے کویاں نو دانا دنکا ڈال دے رہنا تے آپ دے دربار تے آپ دی بارگاہ چاہوندے بھی کوے سن کسی عرض کیتی لاجپال تو سب پیار ہی کرنا ہے کسی توتے نال کرو کسی چڑیا نال کرو کسی ہود ہود نہ کرو کسی سونے پرندے نال نہ کو کوا بھی سونا جانور ہے یہ بھی کدے کسی پالے نے انہوں نے لینا پیار کیوں کر دیو سونا بابا کاماں والی سرکار دا کہنا فرمان لگے کویاں نال پیار اس تو کرنا کوے دی عمر بڑی لمبی ہوندی ہے کوئی کوا 500 سال دا ہوندا ہے کوئی کوا 600 سال دا ہوندا ہے کوئی کوا 700 سال دا ہوندا ہے سارے جانوراں چوں سب تو لمبی عمر کوے دی ہوندی ہے فرما دے میں کویاں نو دانے پانا روز آوندے نے اج بھی کسے دے بنیرے تے کان بولے تے لوگ کہندے نے کان بولے کوئی پراونا آوے گا نوجوان کوے تے کاواں نال پیار کردے رہے کان بنیرے تے بول دے رہے پوچھیا بابا جی کاواں نال پیار کے کردے ہو فرمایا سنیا کان دی عمر بڑی لمبی ہوندی ہے انہاں نو دانے پانا کان آوندے رہن اللہ کرے کسے دیاڑے او کان آ جائے جن نے میرے محمد نو ویکھیا کسے دن میرے ویڑے او کان ہی آ جاوے جن نے کملی والے دی زیارت کی ہوئے میں اس کامہ دی خدمت کرنا یہ ولی جان دینے یہ انہاں دے شعبے نے حضرت بابا بلے شاہ قادری رحمت اللہ علیہ آپ نے 1768 دے اندر وصال فرمایا آج بابا بلے شاہ رحمت اللہ علیہ 3 دن گزر گئے نے عرس مبارک شروع ہے میں پہنچنا ہے اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے اس ولی دا فیضان سانو